ٹر گیا محبتاں والے تے لے گئے نال ہی ہاسے دل نہیں لگدا یار محمد ہن جائیے کیڑے پاسے دل نہیں لگدا یار محمد ہن جائیے کیڑے پاسے تے نہ کر بندے کر بندے تو میری اور نہ تیری نہ میری اے دنیا میں لا چار دن مٹی دی ٹیری دنیا میں لا چار دن دا پھر مٹی دی ٹیری تے ٹر جانے سب رنگ رنگیلے بس نام خدا دارنا او دم دم نال محمد بخشا اسی اللہ کہنا دم دم نال محمد بخشا اسی اللہ کہنا تے تو بیلی تے او سب جگ بیلی تے اڑ بیلی وی بیلی او سجڑا باج محمد بخشا سنجی پئی حویلی سجڑا باج محمد بخشا سنجی پئی میاں صاحب نے زندگی کے بارے میں کیا فرمایا ہے کہ جیون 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 او جھوٹا نواں موت کھڑی سر تے موت کھڑی سر تے او تیرے نالوں او لکھ لکھ سونے او خاک اندر ونج سوتے تیرے نالوں او بندیا تیرے نالوں او لکھ لکھ سونے خاک اندر ونج سوتے تے ٹیگر ٹلی تے
گر ٹلی تے او شاماں پیاں او لوگ کرانو آئے او نہیں آئے پھر محمد او جڑے آپ ہتھیں دفنا آئے او نہیں آئے او پھر محمد او جڑے آپ ہتھیں دفنا آئے تے لوکاں مینوں اویانے ڈرایا کہ رات قبر دی کالی تے میں سنیا تھے اس نے آنا او جدے موڑے کملی کالی میں سنیا اتھے اس نے آنا او جدے موڑے کملی کالی تے پائی پایاں او دردی ہوندے تے پائی پایاں دیاں باواں تے باپ سراں دے تاج محمد تے ماواں ٹھنڈیاں چھاواں تے باپ مرے تے سر ننگا ہووے او ویر مرے کنڈ خالی او ماواں باج محمد باچا او کون کرے رکھوالی ماواں باج محمد باچا او کون کرے رکھوالی تے ماں مرے تے او پے گئی مک دے او پیو مرے گھر ویلا او شالا مرن نہ او ویر کسے دے او اجڑ جاندا جے میلا شالا مرن نہ او ویر کسے دے او اجڑ جاندا جے میلا تے لے او یار او لے او یار حوالے رب دے تے میلے چار دناں دے اس دن عید مبارک ہو سی اور جس دن پھر ملیں گے اس دن عید
مبارک ہو سی اور جس دن